حضرت سیدنا جبریل علیہ السلام سارے فرشتے دا سردار تے فرشتے تے رات دی کریندے بھی ہوندی عبادت فرمائے نے ایک موقع حضرت جبریل علیہ السلام اے سن نسی تمہاں یا گال اللہ کرے سے ایمان کو تازہ تھی سے حضرت جبریل علیہ السلام ایک موقع دو نفل ادا کیتن دو نفلی نیت کرتے جے ویلے این کیتی کھڑے ہوندو نا سی اٹھے کھڑے ہوندو قیام سدے فرمائے نے 70,000 سال تک حضرت جبریل علیہ السلام قیام کیتی کھڑے بلا 70,000 سال تک رکوع وچ کھڑے رہے نا بلا 70,000 سال تک سجدے وچ اودیاں تسبیحاں پیاں پڑھے نا آپ فرمیندن ہر رکن دے اوتے 70,000 سال لاتے جڑا سلام علیہم آکھے میرا ربا میں جے تیری عبادت کیتی ہے میں کوئی کنا کیتی ہو سکتی اللہ سی فرمائے جبریلا سچا کی محنت کیتی لیکن مان نہ کر اپنی نیکی تے او تیرے سامنے اپنا نبی بھیجے سا سونا محمد آخری نبی جڑا بھیجے سا اون دی امت کو لیلۃ القدر دی رات دے سا تو تا اتنی ارسالاتی دو نفلی تے او جڑا مدنی دا لیلۃ القدر دی رات چھڑا 5 منٹ دے وچ 2 رکعت نفل ادا کرے سے اتنی نام عرش والا کریم دے سے وہ تیرا کئی ہزار سال ایک پاسے مدنی دے امتی دے 2 رکعتیں دا کمال ایک پاسے وہ مسلمانوں اے جتنی نام کیوں ملے سونے محبوب دے طرفوں ملے تے والا اے جھے لوگ بھی ہیں جرے آدم درود و سلام کیوں پڑھ دیں وہ رول مریں اسا کوتا ایک رات دے وچ اللہ سی 1000 مہینے دی عبادت دا ثواب پیا دے میٹھے محمد دے صدقے تو اسا کوتھوں ودا رکیں دی نانا سرکار فرمائے جے میرا قرب چاہندو میرے قریب تھیون چاہندو والا کثرت نال میں محمد تے درود و سلام پڑھیا آج سونی رات ہے کہ اگر جاگن اللہ سے نصیب کری پانی دا وارا ہوندے تا جاگ ویندی سر درد پائے ونے تا جاگ ویندی کوئی پتر بیمار ہوئے تا جاگ ویندی آج تا رب دی رضا دی خاطر جاگ والا جیڑا کو جی منگ سے اللہ سے عطا کرے سی اللہ محبوب دے صدقے اپاں سارے دی حاضری قبول فرماوے جیڑے مہربانی کریں دو ٹور امدو تے محفل کو رونق بخشیں دو اساڈا بھی دل بدھویں دو اللہ نبی دے صدقے ابا سارے دی خیر فرماوے سارے دے رزق وچ وسیع برکتاں چا پاوے میرے